السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب يسر ولا تعسر وتمم بالخير وبك نستعين. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فتبسم ضاحكا من قولها وقال رب أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي وعلى والدي وأن أعمل صالحا ترضاه وأدخلني برحمتك في عبادك الصالحين. 19واں پارہ اور سورہ النمل. رقم السورہ 27، سورت نمبر ہے 27 اور رقم الآیہ آیت نمبر 19 پارہ بھی 19واں اور سورت کی آیت بھی 19ویں. اللہ کے جلیل القدر پیغمبر اللہ کے نبی بھی ہیں اور پوری کائنات کے بادشاہ بھی ہیں دنیا کے. اللہ کے بعد اللہ نے ان کو بادشاہ بنایا دنیا میں نیابت کے طور پر. جناب سلیمان علیہ السلام جنہوں نے اللہ سے یہ دعا کی تھی کہ ملکن، اے اللہ مجھے ایسی بادشاہت عطا کرنا کہ میرے بعد پھر اس طرح کی بادشاہت کسی اور کو عطا نہ. اللہ نے دعا قبول کر لی. جس طرح وہ نماز میں آتا نا، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کچھ دیکھا تو آپ آگے پکڑنے لگے، تو پھر آپ نے کہا کہ مجھے میرے بھائی سلیمان کی دعا یاد آ گئی. تو وہ جن تھا اور اس کو آپ نے پھر پکڑا نہیں. وہ آپ نے دعا کی تھی کہ ایسی بادشاہت پھر کسی اور کو نہ دینا. اللہ نے کمال درجے کی بادشاہت دی، یعنی کہ انسانوں پر حکومت ہے، جنوں پر حکومت ہے، بولیوں پرندوں کی جانتے ہیں، پرندوں پر، ہوا فضا پر حکومت، عظیم الشان سلطنت. اور نبی پاک کے دور سے بھی پہلے، یعنی کہ کتنا عرصہ پہلے کی بات ہے کہ جب آج کل جس طرح ہم ہوائی جہاز اور نئی ٹیکنالوجی دیکھتے ہیں، اس وقت اس کا تصور بھی نہیں تھا. تو اس دور میں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، قرآن میں آیا، تفسیروں میں آیا، اللہ رب العزت نے اپنے پیغمبر سلیمان علیہ السلام نو ایک ایسا تخت عطا کیتا ہے. مفسرین لکھ دے نے اس تخت تے 600 کرسی براجمان سے. 600 کرسی.
600 کرسی پئی ہوئے تو پھر بڑی جگہ چاہیے ایویں سمجھو بھی ایک جمبو سائز بڑا جہاد ہو سکتا اس دور میں تے اللہ نے اینی طاقت عطا کی تھی جدوں اللہ دے نبی سلیمان علیہ السلام چاہندے اللہ دے فضل و کرم نال انہاں دا تخت ہوا وچ پرواز کرنا شروع کر دیندا تے انج چلدا جویں ہوائی جہاز چلدا یا اس تو بھی تیز طریقے نال جتھے اللہ دے نبی سلیمان علیہ السلام نے جانا ہوندا اللہ دے حکم نال آنن فانن پہنچ جاندے اینی شان اور اللہ نے اس سورت کا نام رکھیا النمل تے نمل کنوں کہندے نے دا کی معنی کیڑی سبحان اللہ چیونٹی ایک چھوٹی جی رب دی مخلوق ہے تے انہیں توحید دی گل کیتی تے رب نے انہاں دی گل نو قرآن دا حصہ بنا دتا قیامت تک لوگ پڑھتے رہن گے تے سورت دا نام ہی اللہ نے چیونٹی رکھ دیتا ہے سبحان اللہ چھوٹی جی چیونٹی کہ جدو بندہ اگر دھیان نہ کرے خیال نہ کرے تے بندے نو اندازہ بھی نہیں ہوندا کہ اندے پیر تھلے چیونٹی آ گئی ہے کیڑی آ گئی ہے اللہ اکبر اللہ اے توجہ کرنا یہ تے 19 نمبر آیت میں پڑھی ہے اس تو پہلی آیت 18 دے اندر اللہ رب العزت نے فرمایا حتی اذا اتوا علی واد النمل اللہ دے نبی سلیمان علیہ السلام لشکر سلیمانی دے نال انج کر کے براجمان نے جا رہے نے تے اچانک چیونٹیاں دی وادی دے اندر پہنچن والے نے تے قریب پہنچ گئے تے چیونٹیاں دی سردار بول دیے قالت نملۃ یا ایھا النمل ادخلوا مساکنکم اے چمٹیو جلدی کرو اپنے اپنے گھراں دے اندر اپنی بلاں چ واپس چلیاں جاؤ لا یحطمنکم سلیمان وجنودہ وہم لا یشعرون جلدی کرو جلدی اپنی بلاں چ واپس چلیاں جاؤ انج نہ ہوئے کہ لشکر سلیمانی اللہ دے نبی سلیمان علیہ السلام تے انہاں دا لشکر تہانوں اپنے پیراں دے تھلے مسل دے وے تے انہاں نوں پتہ بھی نہ چلے اس بات کیڑی کہہ رہی ہے کہ نبی سلیمان نوں پتہ بھی نہ چلے یہ ہے توحید دی گل یعنی کہ نقطہ توحید اور اس درس دا یہ ہے کہ عالم الغیب والشہادہ کون ہے اللہ عالم الغیب والشہادہ هو الرحمن الرحیم اے دنیا والیو یقین کر لو اے عقیدہ پختہ کر لو کہ عالم الغیب تے والشہادہ یعنی کہ چھپیاں باتاں نو تے ظاہر باتاں نو اگر مکمل طور تے کوئی جاندا ہے تے صرف عرش والا اللہ رب تو علاوہ کوئی غیب جاندا نہیں تے چمٹی نے بات کیتی توحید والی اللہ نے چمٹی دی بات نو ہو بہو قرآن دا حصہ بنا تے تسی حیران ہو گے جویں تسی گل سن کے حیران ہو رہے نا اللہ دے نبی سلیمان علیہ السلام بڑے جلیل القدر بادشاہ بھی نے رب دے پیغمبر بھی نے تے چمٹی دی گل سن کے مسکرا بھی پے تے انہوں نے اپنی پی گئی اپنا فکر پی گیا رب دے قرآن نے نبی سلیمان اسلام دا نقشہ بھی پورا کھچ کے قرآن دا حصہ بنا دیتا اے توجہ کرنا تھا رب دا قرآن کی کہہ رہے فَتَبَسَّمَ ضَاحِكًا مِّن قَوْلِهَا چیونٹی دی گل سن کے اللہ دے نبی سلیمان مسکرا پے نالے ہسی جاندے نے تے نالے شکرانے دے طور تے اے دعا پڑھ دے نے اے جنہیں تسی دوست بیٹھے ہو آیت نمبر میں دسیا پھر دس دینا 19واں پارا تے آیت نمبر بھی 19 تے سورت دا نام ہے النمل گھر جا کے نو کھولو تے اس آیت دے تھوڑا جا کے تے جدو ربی شروع ہوئے گا نا اتھوں تسی دعا یاد کرنی شکرانے دے طور تے رب نے صحت دیتی ہے شکرانے دے طور تے اللہ نے تیاں پتر عطا کیتے شکرانے دے طور تے رب نے دنیا دے اندر وقار دیتا ہے عظمت دیتی شان دیتی اے دے شکرانے دے طور تے اے دعا اج تو یاد کرنی ہے
تو انشاءاللہ پھر ساری زندگی پڑھتے ہی رہنا، انشاءاللہ کہہ دو، اللہ توفیق دے۔ دعا کی ہے رب اوزعنی ان اشکر نعمتک التی انعمت علی وعلی والدی۔ اے اللہ اے نکی جی کیڑی تیری توحید دا اعلان کر رہی ہے، میں تے دنیا دا بڑا بادشاہ، اللہ تو مینوں پیغمبر بنایا، بادشاہ بنایا تے مینوں بھی تے بڑھ چڑھ کے تیرا شکر ادا کرنا چاہیے تے رب کو توفیق مانگدے نے۔ ربی اوزعنی، اللہ مینوں توفیق عطا کر دے، کس گل دی؟ ان اشکرا، میں تیرا شکر ادا کراں، نعمتک التی انعمت علی وعلی والدی، انہاں نعمتاں دے بدلے جڑیاں نعمتاں تو مینوں دتیاں تے میرے والدین تے نعمتاں کیتیاں، انہاں نعمتاں دے بدلے شکرانے دے طور تے میں تیرا شکر ادا کراں، دعا پڑھاں تے رب کولوں منگدے کی نے؟ وَأَنْ أَعْمَلَ صَالِحًا تَرْضَىٰ، اللہ مینوں ایسے عمل دی توفیق دیویں جدے تے تو راضی ہوویں۔ نبی پاک دعا کرتے سن اللہم وفقنی لما تحب و ترضیٰ، کہ سونیا ایسے عمل دی توفیق دیں جڑا تینوں پسند بھی ہوئے تے جدے تے تو راضی بھی ہوئے۔ ایسے نماز پڑھنے نا، سلام پھیریا، بھائی افضال صاحب اج نماز پڑھائی فجر دی، اللہ تعالیٰ انہاں دے علم و عمل چ برکت فرمائے، اللہ اس مسجد ربانی نو اور جتنے رب دے دنیا چ گھر نے اللہ سب نو تا قیامت آباد رکھے۔ تو یا اللہ جڑے تیرے گھراں نو آباد رکھ دے نے اللہ تو انہاں دے گھراں نو آباد رکھ۔ اللہ اے نبیاں دی سنت ہے، رب دے گھراں نو آباد رکھنا، اللہ دے گھراں دی صفائی ستھرائی اور ان دی تعمیر و ترقی دا خیال کرنا اللہ جاندا اے رب دے نبیاں دی سنت۔ کتے نبی ابراہیم بیت اللہ بنا رہے نے، ان دی صفائیاں کر رہے نے، کتے اللہ دے نبی مسجد نبی تعمیر کر رہے نے، یہ رب نے قرآن اور نبی پاک نے سچ بیان فرما چھڈے۔ اللہ اکبر، اللہ اسی نماز پڑھنے ہاں تے نماز تو بعد اللہ کو دعا کرنے ہاں ربی آئینی علی ذکری کا اگے و شکری کا اس تو اگے و حسنی، اے ہے مطلب اے اللہ نماز بھی اسی پڑھی ہے پر اس طرح دا مزہ نہیں آیا، اللہ تیرے کو دعا کرنے ہاں توفیق منگنے ہاں، اے اللہ سانو اور زیادہ توفیق دے، ساڈی مدد کر، ربی آئینی علی ذکری کا، ساڈی تو مدد کر، اسی تیرا سونا ذکر کریے، اسی تیرا شکر ادا کریے، وحسن عبادتی کا، تے اس تو بھی بہتر عبادت کریے۔ اللہ کو دعا کرنے، رب دے نبی سلیمان علیہ السلام دعا کر دینے وَأَنْ أَعْمَلَ صَالِحًا تَرْضَىٰ، اے اللہ اے کیڑی بھی تیری توحید دا اعلان کر دیے، مینوں بھی توفیق دے میں ایسے عمل کراں جنہاں تے تو راضی ہو جائیں، وَأَدْخِلْنِي بِرَحْمَتِكَ فِي عِبَادِكَ الصَّالِحِينَ، اے اللہ اپنی توفیق نال قیامت والے دن اپنی رحمت نال مینوں اپنے نیک بندیاں شامل فرما لے، اپنی رحمت نال۔ بخاری دی حدیث ہے، حضرت آپ سرکار نے فرمایا بندیاں نو فرمایا اور سیدھے سیدھے ہو جاؤ، پنجابی چ مطلب بندے دے پتر بن جاؤ، تے دھیان نال اپنے عملاں تے بھروسہ نہ کرنا، عملاں دی بنیاد تے کوئی بندہ جنت نہیں جائے گا، جنت اگر جانا ہے تے رب دی رحمت نال جانا ہے۔ اللہ اکبر، صحابی پوچھتے نے آقا تسی بھی؟ سرکار کہندے نے ہاں میں بھی اس وقت تک جنت نہیں جاواں گا جب تک اللہ دی رحمت دی چادر مینوں اپنی آغوش وچ نہ لے۔ ان دا مطلب قطن یہ نہیں بھی نمازوں دی کی لوڑ ہے، صبح صبح اٹھن دی کی لوڑ ہے، نہ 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 نہ، میں شاید پہلے تو کسی درس دسیا ہونا ہے، اج بھی دسن لگا۔ بسم اللہ پڑھنے اسی، پھر پڑھو ذرا ایک باری، بسم اللہ الرحمن الرحیم، اللہ کے نام کے ساتھ جو بڑا مہربان اور نہایت رحم کرنے والا۔ ان دو لفظ غور کرنا ذرا، الرحمن تے دوجا الرحیم، یہ بڑی قابل غور گل ہے۔ اللہ رحمان بھی ہے تے اللہ رحیم بھی ہے، لیکن یاد رکھنا رحمان فی الدنیا و رحیم فی الآخرہ، اللہ رحمان ہے دنیا دے اندر
اپنے تے بھی رحم کرد ہے بےگانے تے بھی رحم کرد ہے جڑے رب دے دشمن نے اللہ انہوں نے بھی رزق عطا کرد ہے کئیاں نوں مسلماناں نالوں زیادہ عطا کرد ہے امریکہ برطانیہ اور بڑے بڑے ملک نے اللہ نے جدید ٹیکنالوجی دیتی اسلحہ دیتا ہے بہت کچھ دیتا ہے پیسہ بھی دیتا ہے لیکن یاد رکھنا یہ سارا کچھ رب نے دنیا اندر سارے نوں دیتا ہے تے قیامت والے دن اللہ صرف مومناں تے رحم فرمائے گا قیامت نو کافراں نو کچھ ملنا نہیں رحیم فی الآخر ایک بات تے دوسرا اللہ قرآن چ کہندے نے ان رحمت اللہ قریب من المحسنین کہ رب دی رحمت ملدی انہاں نوں ہے جڑے عبادت کردے نے احسان کردے نے اور زیادہ تو زیادہ کوشش کردے نے نا اللہ دی رحمت ملدی انہاں نوں اے قطن نہ سمجھنا بھی نمازاں دی کوئی لوڑ نہیں اے جڑا اسی ترلت اللہ کرنے ہیں نا ان دی وجہ تو سانوں رب دی رحمت ملنی ہے لے آخری گل سنو ایک دو منٹاں دے اندر بات مکمل کریے آپ سرکار نے فرمایا ایک بندہ اے رب دی رحمت دی گل ہو رہی ہے نا اللہ دے نبی سلیمان بھی کہہ رہے ہیں اللہ دی رحمت تے ساڈے نبی بھی کہہ رہے ہیں میں بھی جانا تے اللہ دی رحمت نال جانا ہے اسی بھی دعا کرنے اللہ سانو اپنی رحمت نال قیامت میں جنت عطا کر اللہ دی رحمت بڑی چیز ہے ایک بندہ ایسا ہے انہیں دنیا دے اندر آنکھ جھپکنے کے برابر اینی بھی رب دی نافرمانی نہیں کیتی رکوع کر دے سجدے کر دے عبادت کر دے اللہ دیا فرما برداریاں کر دے ایسے فرما برداری دے اندر ساری زندگی گزار دیندا فوت ہو جاندا رب کول چلا گیا اللہ کہنے لگے جا میں تینوں اپنی رحمت نال معاف کیتا تے بندہ کہنے لگا یا اللہ ٹھیک ہے تیری رحمت بھی بڑی چیز ہے لیکن میں تے ساری زندگی تیری نافرمانی نہیں کیتی میں تے ساری زندگی نیکیاں کیتیاں نے صدقات و خیرات رکوع سجدے اندر زندگی گزاری ہے توجہ کرنا ذرا اللہ فرمان گے چلو پھر آؤ حساب کر لینے ہیں اللہ کہنے کہ ترازو قائم کیتا جائے تو جس رب نے اکھ بنائی ہے نا اے سونا ڈیلا تے اکھ ایتھے سجائی ہے انہوں باہر کڈن دا وال بھی آندا ہے اے کئی بندے ایہو جے بدبخت نے یہ کیویں ہو سکتا ہے اور رب واسطے کوئی مشکل ہے یہ سارا کچھ بنانے والا کون ہے اللہ جویں حدیث آندا ہے تو قرآن سے بھی آندا ہے بھی اے لوگ قیامت والے دن اپنے پیراں دے بل چلن گے سر دے بل چلن گے تے لوگاں پوچھے آقا سر دے بل کیوں چلن گے تو سرکار نے فرمایا جس رب نے سیدھا چلنا سکھایا ہے وہ قیامت میں پٹھا بھی سکھا دے گا اور رب سب کچھ کر سکتا ہے تے اے نعمت اللہ جاندا ہے بہت بڑی نعمت ہے دعا کرو جب تک اللہ زندہ رکھے اے صبح دا ٹائم ہے دلوں آمین کہنا اے اللہ تو جب تک زندہ رکھنا اے جننے دوست بیٹھے نے اور جننے اس پروگرام نو لائیو سن رہے نے اے میرے اللہ بلکہ سارے مسلمان اللہ تا زندگی ایمان اور صحت دی سلامتی عطا کر دینا یعنی کہ جب تک زندہ ایمان ہوئی سلامت رہے تے صحت ہوئی تے اے اکھاں کہندے نے جے اکھاں تے پھر جہان ہے تے جے اکھ ہی نہیں تے پھر جہان ہی نہیں جے قدرت والوں ایک اک ہو جا کانی جمع ہو کے آ جائے پیران دی ٹھانی تے دنیا دے پیران دا لگ جائے میلا جم گرو سارے آ جان ہر گر دا چیلا سارا زور لاوے اکیلا اکیلا کدی بن سکے نا ایک اک دا ڈیلا پھر غور کرنا ذرا جے نقلی ڈیلا کوئی برطانیہ جاندا ہے امریکہ جاندا ہے فارن سے جاندا ہے بیرون ملک جاندا ہے رب نے پیسہ دیتا ہے مال خرچ کر دے تو ڈاکٹر کہندے نے سونیا اکھ تے تینوں لا دیاں گے ویکھن نوں اکھ لگے گی پر نظر سبحان اللہ یہ رب دی رحمت ہے جے نقلی ڈیلا کوئی بناوی دے گا ان دے وچوں کچھ بھی نظر نہیں پوے گا تے جننے تینوں مفت وچ اے سب کچھ عطایا تو احسان اونے دا کی مل پایا کدی کلیاں بہ کے غور کرنا چاہیے اللہ اے سارا کچھ تو دیتا ہے تے اسی ہمیں دو کو سجدے ٹوٹے پھوٹے کر کے تے اسی احسان کرنے اللہ جانتا کوئی احسان نہیں اللہ دی قسم اٹھا کے کہنا آپ فجر دی نماز پڑھی ہے نا ایک کوئی احسان نہیں رب دے اللہ دا ساڈے تے احسان ہے جنہیں گھروں بستریاں تو اٹھا کے مسجد سے پہنچایا تے سجدے دی توفیق دیتی ورنہ کنے بندے نے جنہوں توفیق سجدہ ہی نہیں اللہ کہنے گے دی آنکھ کڈو سجی آنکھ ترازو چ رکھا گیا گل ختم ہو گئی تو جو کرنا ذرا اینج کر کے ترازو اٹھایا گیا
تے ساری زندگی دیاں نیکیاں رکوع سجدے نماز روزے ان دا وزن گھٹ ہو گیا تے رب دی دتی ہوئی ایک نعمت اکھ دا وزن ساری زندگی دیاں نیکیاں نالوں زیادہ ہو گیا. انج ترازو اٹھیا ہے. بندہ حیران پریشان ہے. اللہ کہندے ہاں بھی سناؤ تے کہندے یا اللہ معافی چاہیے بس تیری رحمت ہی چاہیے. تے اج دے درس دا ایک ہوئی سبق ہے ساریاں محنتاں کر کے بھی اللہ نو کہنا اللہ تیری رحمت ہی چاہیے. اللہ تیری وَأَدْخِلْنِي بِرَحْمَتِكَ فِي عِبَادِكَ الصَّالِحِينَ. او اللہ کو دعا کریے اللہ سارے حال تے رحم فرمائے. اللہ سارے بیماروں کو شفا دے دنیا و آخرت کامیاب کر دے. یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجہک ولعظیم سلطانک یا حی یا قیوم برحمتک نستغیث. اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم علیہ. اے میرے اللہ دکھیاں دے دکھ دور فرما پریشان لوگاں دیاں پریشانیاں دور فرما تنگ دست لوگاں دیاں تنگ دستیاں دور فرما. اے میرے اللہ جنہ گھراں دے اندر لڑائیاں نے جھگڑے نے فساد نے بد امنی ہے خامد اندر میاں اندر آپس دے اندر معاملات نے اللہ تو تے دلاں تے قبضہ رکھنا ہے. اللہ تو جو چاہے کر سکنا ہے. اے میرے اللہ جنہ جنہ گھراں دے اندر بد امنی ہے اللہ اپنی رحمت نال انہاں سارے گھراں نو امن دا گہوارہ بنا دے. اے میرے اللہ دنیا و آخرت کامیاب فرما دے. یا اللہ جنہیں بیمار نے سب نو شفا عطا فرما. اے میرے اللہ یہ سارے